نوید الرحمن صاحب جو آپ سے قرآن و حدیث کی روشنی میں خطاب فرما رہے تھے، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے تشریف لاتے ہیں بھائی عبید اللہ۔ نعت رسول مقبول کے لیے تشریف لاتے ہیں بھائی عبید اللہ۔ امینہ جو تیرا لالے ساری دنیا تو بے مثالے، بی بی آمینہ جو تیرا لالے ساری دنیا تو بے مثالے، گل مقدراں دی کی سناواں سوہنے آقا تو واری جاواں، گل مقدراں دی کی سناواں سوہنے آقا تو واری جاواں، سوہنا مکھڑا تے سوہنی چالے، اوے اماں آمنہ جو تیرا لالے، بی بی آمنہ جو تیرا لالے ساری دنیا تو بے مثالے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مسلک آل حدیث۔ صدیق عمر دی کیا باتیں، صدیق عمر دی کیا باتیں، دکھ سکھ وچ جنہ دیتا آقا دا ساتھے، دکھ سکھ وچ جنہ دیتا آقا دا ساتھے، ستے اج وی آقا دے نالے، اوے اماں آمنہ جو تیرا لالے، اوے بی بی آمنہ جو تیرا لالے ساری دنیا تو بے مثالے، او جیڑا وی سی آپ نو اے ویکھ لیندا، او جیڑا وی سی آپ نو او ویکھ لیندا، او دل دیاں تہتیاں نو کھو بیندا، اوے اپنے آوی تے بیگانیاں وی او کلمہ پڑھ لیا جو با کمالے، اوے اماں آمنہ جو تیرا لالے ساری دنیا تو بے مثالے، اوے بی بی آمنہ جو تیرا لالے ساری دنیا تو بے مثالے۔